فرمایا جیڑا بندہ میری رحمت دا امیدوار ہے اللہ فرماندے نے پھر میں اودی زندگی دے چند گناہ نہیں معاف کراں گا بلکہ اودی زندگی دے سارے گناہ ہی معاف کر دیاں گا جے میں اپنے بندے دے گناہ معاف نہ کیتے اللہ فرماندے نے پھر مینوں غفور الرحیم کنے آکھنا ہے پھر منگیا کرو اللہ دے سامنے آنسو بہایا کرو مسلمانوں زندگی دے وچ جنے بھی کالے کرتوت کیتے نے اللہ کولوں معافیاں منگیا کرو آکھیا کرو معافیاں دے کلم چا پھیرے اللہ سونیا سارے کہو سبحان اللہ ذرا اچھی بات نال کہو سبحان اللہ معافیاں دے کلم چا پھیرے اللہ سونیا معافیاں دے کلم چا پھیرے اللہ سونیا اے جملہ اپنے رب دے سامنے ساری دے وقت سارے مل کے پڑھ لو معافیاں دے کلم چا پھیرے اللہ سونیا معافیاں دے کلم چا پھیرے اللہ سونیا گل اے پسند تینو ڈھیرے اللہ سونیا گل اے پسند تینو ڈھیرے اللہ سونیا تیریاں یتاواں اگے میریاں خطاواں کی تو کتنی بڑی ذات ہے مولا تو تے شہنشاہاں دا شہنشاہ ہے تو تے بادشاہاں دا بادشاہ ہے میں تے تیرے در دا فقیراں میں تے بندہ فقیراں آنسو بہا دیا کرو اس رب نو آکھیا کرو تیریاں یتاواں اگے میریاں خطاواں کی تیریاں یتاواں اگے میریاں خطاواں کی کنہ دے مقابلے نے پھیرے اللہ سونیا کنہ دے مقابلے نے پھیرے اللہ سونیا معافیاں دے کلم چا پھیرے اللہ سونیا معافیاں دے کلم چا پھیرے اللہ سونیا گل اے پسند تینوں ڈھیرے اللہ سونیا تے اللہ دے سامنے ندامت دیاں سو بہا کے اللہ نال پیار دیاں ایویں گلاں کریا کرو اللہ سونیا آخر اللہ رب الجلال دے سامنے ایویں التجا کریا کرو اللہ سونیا چنگا ہاں یا مندا ہاں تیرا ہی تے بندہ ہاں چنگا ہاں یا مندا ہاں تیرا ہی تے بندہ ہاں آندے آندے کوئی میتھوں تیرے اللہ سونیا آندے آندے کوئی میتھوں آندے آندے کوئی میتھوں تیرے اللہ سونیا معافیاں دے کلم چا پھیرے اللہ سونیا